دوستو، میرے نال موجود ہن بزرگ الحاج رانا فلک شیر صاحب۔ رانا صاحب ماشاءاللہ اک لمبی عمر پائی اے تے آؤ انہاں دے کولوں پچھدے ہاں انہاں دی زندگی دے حالات۔ بابا جی، کے حال اے؟ خیر اے، اللہ دا کرم اے۔ مینوں تاں ایہہ یاد اے بھئی جس ویلے تسی مینوں ملدے آئے نا، ہاں، سائیکل دے پچھے ددھ آلا ڈبہ رکھے ہونا۔ جی ہاں۔ تے اوہ ہن سائیکل کدے گیا؟ اوہ سائیکل بس ہن ختم ہو گیا، اوہ کدے وینا۔ ایہہ بہوں اراں اراں دی گل اے۔ جی، جی، ہاں۔ ساڈا تاں جیہڑا بچپن آ نا، بڑا کچیاں دے وچ گزریا اے۔ جتھے نہ بجلی، نہ کوئی پانی، اوہ کھوہ دیاں واہیں ہوندیاں ہن۔ کانگ جیہڑی اے، ہر سال دو دو، ترے ترے کانگ ہر سال آ ویندیاں ہن۔ ہاں۔ گزر گزرا بڑی اوکھی ہوندی اے، ڈنگر لے کے کدائیں نکل گیا، اجڑ لے کے کدائیں نکل گیا۔ ہاں، ہاں۔ باہر گھاٹا پانی ہٹ گیا تاں وت اتھے گیا۔ لیکن ساڈا جیہڑا اے نا، اتھے نہر وی کائی نہ لکھیوال اے، ٹیوب ویل we کوئی نہ، کھوہاں دیاں واہیاں ہن، اوہ ڈھڈ وی نہ ہن پلدے، بڑے اوکھا سیالا کٹیندا ہا۔ اچھا، تہاڈی پیدائش کیہڑی جگہ تے ہوئی؟ بیٹے، ساڈی پیدائش ادھر کچے چ ہوئی اے۔ کچے چ۔ اوہ کیہڑا ڈیرہ سدیندا ہائی؟ اوہ ڈیرہ سدیندا لال آلا۔ لال آلا۔ جی ہاں۔ اتھوں اسی ٹر کے تے کھوہ وچ پانی سک گیا تے کچے لگ گئے سے، اوہ لمبراں دا ڈیرہ ہا۔ جی، جی۔ اتھے اساں وت 13-14 سال گزارے آں۔ اچھا۔ 13-14 سال گزار کے تے بعد وچ اساں اتھے اپنا رقبہ استعمال ہویا تے اسے تے اتھے اپنی رونق بنائی۔ لکھیوال آئے تسی؟ اساں ساری ادھی زندگی ادھے کچے چ کڈھی اے۔ کچے تے ایہہ وت کتے کھوراں دے نال آئے؟ کھوراں دے نال، اراں نال، کھوراں دے اراں۔ اتھے اساں سارا وقت کڈھیا۔ لیکن وقت بڑے اوکھے ہن، کانگاں چڑھدیاں ہن، کائی شے نہ رہندی، ہر شے بیڑا تاں بھریج کے مر مر ویندی اے۔ سیالا جیہڑا نا، ہک چینا گڈیندے ہاسے، ہک باجرا گڈیندے ہاسے، ہک جوار گڈیندے ہاسے۔ ہن انہاں جنساں تے سیالا نکلدا۔ کنک تاں پوری ہوندی وی نہ ہائی نا، کدے سال کڈھدی آئی۔ ٹھیک اے۔ تے انہاں وقتاں نے بڑے اوکھے وقت کڈھے نے، لیکن استعمال ہو گیا، استعمال ہو گیا تاں ہر کہیں نے جیہڑی جیہڑی گٹھیاں اکٹھیاں ہو گئیاں، ہر کہیں کھوہ کر لئے، وت اس توں پچھے پیٹر آ گئے، اگلے پیٹر لا لئے۔ پیٹر لا کے تے وت رونق میلہ لگ گیا۔ اج کل ہسلے تے وت بلے بلے ہے ہر شے۔ بہاراں ہن ہر پاسے۔ بہاراں، بہاراں، ہر بنے فصل۔ لیکن نہ اس وقت ساڈے ادے کماد آئن، نہ ادے منجی آئن۔ ایہہ دوویں شئیں کوئی نہ آئن ہوندیاں۔ باجرا تے چینا تے جوار، ایہہ ہوندے ہن۔ کنک، ہور شے ادے چ کائی نہ آئی ہوندی۔ کانگاں چڑھ ونجاں، چھولے ہو گئے۔ صحیح اے۔ آسے پاسے کوئی ڈیرے ہن ہندوواں دے یا کوئی گھر؟ ساڈے موکلے ہن۔ کتھے؟ ہندوواں دا شہر ساتھوں بہوں موکلا اے۔ لکھیوال دے علاقے چوں نا، اوہ ہندوواں دا شہر موکلا اے۔ اچھا۔ جی ہاں۔ کوئی تسی اس ویلے لکھیوال انہاں دیہاڑے؟ اساں اس لکھیوال آسے انہاں دیہاڑے۔ اچھا۔ ہاں جی ہاں، آہ جو چکھ لو۔ ایہہ ہن ہک منٹ، ایہہ لو۔ چکھ لو، چکھ لو۔ ٹھیک ہو گیا، ہم کر لیتے ہیں۔ اچھا، تے ادے کہ وی شہر ہن ہندوواں دے گھر؟ جی ہاں۔ انہاں دے رقبے کوئی نہ ہن اتھے آسے پاسے، ڈیرے شیرے انہاں دے؟ ساڈے کول کوئی نہ، انہاں دا اپنا کچا وکھرا اے۔ انہاں دا کچا کیہڑے پاسے اے؟ دریا ال۔ ابھردے پئے، نہر توں لاہندے، سدھے ابھردے لاہندے۔ جی، جی۔ دریا دے نیڑے نیڑے انہاں دا علاقہ ادے آ۔ اچھا، تے انہاں دے گھر کتھے ہن؟ اتھے ہندوواں چ گھر ہن، علاقہ لاہندے آلا۔ ہندوواں ریتڑی جس ہاں، ہاں، ڈیرے ہن نا، کچے دے وچ پائے ہوئے، اپنی اپنی زمین وچ رہندے ہن، ادے کئی شہر رہے، کئی ادے رہے بس۔ انہاں نوں کدی تسی ویکھیا آندیاں ویندیاں ڈیرے تے؟ بالکل آندے ویندے ہن۔ ہاں جی ہاں، آندے ویندے ہن، کیہڑا انہاں دا علاقہ جے ہوا، جی، جی۔ علاقہ ایڈا موکلا تاں ہا نہیں۔ مشہور کیہڑا ہائی جیہدا ڈیرہ ہائی کوئی؟ اتھے؟ کراڑ کوئی کھتری مشہور جیہڑا ہائی؟ کھتری اتھے ساہیوال آئن، دیہاتاں وچ تاں کوئی نہ آئن۔ ہاں، اتھے ساہیوال رہندے ہن۔ ساڈا رہائش آئی دیہاتاں وچ۔ ساڈی ایڈی انہاں نال آ جا نہ آئی، لیکن کوئی شے بے لینی ہویا تے آندے ویندے ہن۔ ساڈے علاقے جو ایہہ گھیو لیندے ہن، ونج کے گھیو لے آندے ہن۔ اوہ کون آئی جیہڑا ونج تے گھیو لیندا آئی؟ کراڑ آئن۔ اوہدا کوئی ناں یاد کوئی نہیں؟ رادھو آ ہک دے ناں، ہک ناں خان چاند آ۔ اچھا۔ ہک رادھو آ، ہک خان چاند آ، ایہہ گھیو لے آندے ہن ساڈے علاقے چوں۔ انہاں دا کیا طریقہ ہوندا ہے؟ پیپا چائی ودے؟ پیپا چائی ودے ہوندے ہن، وار بنے ہویا۔ ستویں دے ستویں دے ویندے ہن۔ اچھا۔ ستویں دے ستویں دے ونج کے۔ جمعرات نوں؟ جمعرات نوں تے یا بدھ نوں۔ انہاں دو واریں چ ہک وار تے ویندے ہن۔ ویندے ستویں دے ستویں دے ہن۔ پیسے نقد دیندے ہن؟ پیسے نقد دیندے ہن۔ اس ویلے ریٹ کے ہوندا ہئی؟ سنت مینوں تے اس ویلے یاد، او قصص توں جیہڑی کھل دی بوری آہی نا، جی، جی۔ او اس وقت اسی چا لیاندے 15 روپیاں دی، 1.5 من دی بوری۔ اے بوری اج کل دی نا، 1.5 من دی 15 روپے دی۔ جیہڑا گھیو آ نا، جی، جی۔ او 5 روپے کلو لیندے آ، 3 کلو اسی دیندے آسے گھیو، تے 15 روپے بن گئے بوری دے۔ کھل دی بوری ہوندی اے 1.5 من دی۔ جی، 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 جی۔ ہاں، تے 5 روپے دا لیندے آ کلو گھیو۔ 3 کلو گھیو دے دیندے آسے نا، تے ہک بوری کھل دی دیندے آ۔ اے وقت آ اس ویلے ساڈے زمانے چ۔ ہن کدھر رہیاں بوریاں، بوریاں ہی نہیں رہیاں۔ ہاں، ہن کتھے رہ گئے او گلاں تے کتھے رہیاں او؟ او گلاں ہی کوئی نہیں رہیاں۔ جی ہاں۔ کتنا فرق پیا ہے دریا وچ؟ دریا اس ویلے آ، ہن دریا کوئی نہیں۔ جی، جی۔ دریا اس ویلے تاں بالکل ترے ترے چار چار کانگاں آ ویندیاں ہن، فصلاں بڈ ویندیاں ہن۔ ڈنگر لے کے نمانے لوک ایدے آ وڑدے ہن سہیوال ول۔ جی، جی۔ ایدے دیہاڑے کڈھ گیا وا، جا کے سکیاں تے پچھاں ہٹ گیا۔ ہن تاں دریاواں دا ناں نشان ہی کوئی نہیں رہ گیا۔ کانگ شانگ یا او گل کوئی نہیں ہوندی۔ جی ہاں۔ ہن پیٹر جاگے جاگے لگے ہوئے ہن، اس ویلے تاں بس رپڑ پئے ہوندے ہن۔ ہن جاگو جاگو پیٹر ہن، ہر کوئی جیہڑا تاں اپنی رونقاں کوئی لائی۔ کانگ کیہڑی یاد ہے تہانوں کوئی جیہڑی وڈی؟ کانگاں ساریاں یاد ہن۔ آ جیہڑی اج 92 والی آئی ہے، فتح خان والی نالی تے گئی آہی۔ جی ہاں۔ اس ویلے تاں اسی ایتھے آئے ہوئے آسے۔ جی ہاں، جی ہاں، جی۔ تے اس توں اگے دی تاں کانگاں جیہڑیاں ہن، او تاں چھ چھ، پنج پنج، چھ چھ آ ویندیاں ہن، جیہڑیاں نہر توں لہندے آندیاں ہن۔ اے کانگ آئی آہی، فتح خان نالی تائیں گئی آہی۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ تے اتھے جھوک لکھی دے گھر ہن نہیں کوئی ہندوواں دے؟ نہیں، ہندوواں دا گھر ایدے کوئی نہ۔ اچھا۔ نہ، اے جمٹاں دے نیں، ایدے ہندوواں دا کوئی وی نہیں۔ تے لکھیوال؟ لکھیوال تاں جمٹاں دا ہویا، لکھیوال جمٹاں دے دو شہر ہن۔ جی، جی۔ ہاں، ایدے ہور کوئی نہیں ہندوواں دا یا دولاں دا، اس لکھیوال دے موضع چ نہیں۔ اے لکھیوال دا موضع اپنا وکھرا ہے۔ جی ہاں۔ کوئی اس ویلے دی کوئی گل سناؤ، کوئی پاکستان بنن توں پہلے تسی سکول ہی گئے ہو؟ سکول تھوڑا میں گیا ہاں، تے پاکستان بنیا تے اس ویلے میں 15 سالاں دا ہاں۔ اچھا۔ 15 سالاں دا۔ اس ویلے میں اتھے لوٹی پئی آہی تے اتھے آیا، کائی نہ کائی شے جھل ونجے ہا تے لے ویندے ہا تے لوک۔ کیہڑی کیہڑی شے جھلی آہی؟ میں تاں ہک منجی چا لے گیا ہاں۔ لے بھائی۔ ہور جھلی کائی نہ، چاوݨ ہی کہیں نہ دتی۔ کیوں، کون زیادہ دھالے کون آ نا؟ اتھے ارائیں نہ وڑن دیندے۔ نیڑے نہ لگن۔ نہ لگن، آپ لٹ مار کریں۔ دروازے کھلو راہندے ہن، جیہڑا بندہ ہویا پچھے منگوا چھڑیندے ہن۔ بھئی ایدے نہیں وڑنا، ایدے نہیں وڑنا۔ آپ لٹ مار کیتی ہن، ہر شے کنجی ہن۔ تسی اکلے آیا؟ نہیں، میرے نال ہور وی ہن۔ بن جڑ تے آیا ہے؟ نہیں، بن جڑ کے تاں نہیں۔ بس اکارے اکارے بندے جی بن جڑن تک ڈگن ہی نہیں دیندے۔ جی، جی۔ انج آیا سی۔ اتھے سہیوال تسی دکاناں ویکھیاں ہن ہندوواں دیاں؟ جی ہاں، ویکھیاں۔ کیہڑا کیہڑا ہائی؟ میں تاں ہن آندا جا، سن تے نہ آندا جا، رادھو، خان چند، انہاں دے جے ساڈے ویندے ہن اتھے لین، گھیو لین۔ گھیو لین۔ انہاں دے سن اس یاد ہن۔ نہیں تاں بس ایڈا تاں میں تینوں دسیا، اوہدے 15 سالاں دے سودے میں کیہڑے اتھوں لے وینے ہن۔ جی، جی۔ ہاں، او بس اتھے ہوندے ہن۔ صحیح۔ جی ہاں۔ تے اتھے کوئی رادھا کشن دا ناں ہائی سہیوال وچ؟ اتھے ایہو وڈا رادھا کشن آ، اوہدا چ باغ وی آ، عدالت ہی لیندا اتھے۔ باغ مطلب اوہدا کیہڑے پاسے آ؟ باغ ہا جدے ہے آ ہن رانا ٹاؤن نہیں، اس سائیڈ تے باغ آ۔ تے اس سائیڈ تے اپنا پائی ہوئی آ بنگلہ جیہا وی بند ہا۔ تاریخ۔ تسی اوہدا بنگلہ ویکھیا؟ نہیں، میں نہیں ویکھیا، لیکن ٹر گیا تے ویکھیا، انہاں دے ہوندا نہیں ویکھیا، پچھے ویکھیا پیا بھئی ایتھے آئے تے ایتھے آئے۔ ایہہ جیہڑے سہیوال دے دروازے ہن، جی ہاں۔ انہاں دے تسی تاک ویکھے نے، بوہے؟ نہ، کوئی نہیں۔ چوکاٹھاں؟ نہ، کوئی نہیں ویکھے۔ اچھا۔ او، ایہہ میں اصل ویکھے تے دروازے ہی ویکھے، انہاں تاک بوہا میں کوئی نہیں ویکھیا۔ ہاں، میں ہن تے جیہڑی کوئی آہدے ہن ہائی فصیل آہی آسے پاسے؟ آسے پاسے آہی، او وی تینوں پتہ نام و نشان ہی ہن کوئی نہیں۔ کوئی نہیں۔ او وی تھوڑی جہی ویکھی ہے لاہندے، او وی کوئی نہیں ویکھی۔ ٹھیک ہے۔ ہاں، او بڑے عرصے دی بعد گل ہے۔ جی ہاں۔ تے تساں آپ وت واہی کیتی؟ آپ، ساڈے کول اجڑ وی آ، تے واہی وی آ، بھرا سے اسی چار پنج۔ صحیح ہے۔ تے اپنا اجڑ وی آ، واہی آ، آپ اتھے کیتی ہے پئی۔ جی ہاں۔ وت اتھوں آ گئے اسے لکھیوال، اتھے اک میرا بھرا فوت ہو گیا۔ وت میں تاں واہی چھوڑ دتی، میں تاں وت دکانداری تے بہہ گیا۔ کریانے دی دکان بنائی رکھی، اتھوں آ کے وت اتھے کپڑے دی بنا لئی۔ جی ہاں۔ کپڑے دی کافی عرصہ چلی۔ وت میرے پتر آکھیا، میں تاں بال پڑھاونے، میں نہ سرگودھے۔ جی ہاں۔ وت میں سائیکل پھد لیا تے میں دودھ ڈھویا 15 سال۔ اللہ اکبر، واہ۔ دودھ دا 15 سال کیتا، اس توں پچھے بس میں دو توں ریٹائر ہو گیوں۔ میں گھر بہہ رہ گیوں تے بس دو پتر ہن، او اپنے ٹکانے تے وکھو وکھ ہو گئے۔ میں اسے دے نال رہنا جیہدے گھر ہن بیٹھے ہاں۔ صحیح۔ جی ہاں، جی ہاں۔ بڑی سوہنی زندگی گزاری۔ بس واہ واہ گزر گئی، شکر اوہدی ذات دا، بڑا اچھی گزر گئی ہے۔ ہاں، کوئی تنگی تکلیف نہیں ویکھی پوری زندگی دے وچ۔ جی ہاں۔ دھیاں پتراں دی تربیت، انہاں دا۔ بڑے اچھے، اللہ دا کرم ہے۔ جیہڑے دو شئیں نا بندے نوں کھا ویندیاں۔ جی، جی۔ ہک غریبی کھا ویندی ہے، ہاں، ہاں۔ ہک اولاد دی پریشانی کھا ویندی ہے۔ ایہہ دو گلاں نہ ہوون نا تاں بندہ ٹھیک رہندا ہے۔ ٹھیک ہے۔ انہاں چوں ہک وی ہووے نا، تاں او انج کھا ویندی، لکڑ نوں کیڑا کھا ویندا۔ بالکل ٹھیک۔ غریبی بہوں بھیڑی ہے۔ بندہ نمانا لسکدا رہندا، شے کوئی نہیں لبھدی۔ ہاں، ہاں۔ تے اولاد ہی کوئی ہو ونجے نا کمزور خراب، تے او اولاد دا وی جھورا کھا ویندا بندے نوں۔ ایہہ گل، جی ہاں۔ ایہہ دوویں گلاں نا بندے دی زندگی دی بڑی مخالف ہوندیاں۔ اللہ دا شکر ہے۔ جی ہاں، الحمدللہ۔ تے ایہہ وت تہاڈے مرشد ہوئے؟ جی ہاں، مرشد باہو سلطان والے۔ باہو سلطان والے۔ جی ہاں۔ کتنا عرصہ ہو گیا ہے؟ میں نا، جی ہاں۔ اسی تاں، ساڈے تاں پیو دادا مرید آ، اسی تاں اوہدے ویندے رہے ہاں نا۔ ہاں۔ بادشاہ سلطان آکھیا، الف اللہ صحیح کیتوسے تے جد چمکیا عشق اگوہاں، رات دیاں دے وے تا تیرے نت کرے اگوہاں سوہاں۔ اندر باہیں تے اندر بالن، اندر دے وچ دھواں۔ شہ رگ توں رب نیڑے لدھا، یا حضرت باہو جد عشق کیتوسے سوہاں۔ سوہاں۔ ہاں۔ سوہاں۔ بادشاہ سلطان آکھیا، نہ میں عالم، نہ میں فاضل، نہ مفتی، نہ قاضی ہوں۔ نہ میرا دل دوزخ منگے، نہ بہشت راضی ہوں۔ نہ میں 30 روزے رکھے، نہ میں پاک نمازی ہوں۔ واہ۔ باجھ وصال اللہ دے یا حضرت باہو تے دنیا کوڑی بازی ہوں۔ بے شک۔ آکھیا، نہ میں شیعہ، نہ میں سنی، میرا دوہاں کولوں دل سڑیا۔ مک گئے سب خشکی پینڈے، جد دریا رحمت وچ وڑیا۔ واہ۔ کئی منتارے تر تر ہارے، کوئی کنارے چڑھیا۔ صحیح سلامت چڑھ گئے یا حضرت باہو، جنہاں لڑ مرشد دا پھڑیا۔ پھڑیا۔ واہ۔ بس بادشاہ سلطان آکھیا، عشق اسانوں لسیاں جاتا تے بیٹھا مار پتھلا۔ واہ۔ وچ جگر دے سن چلائی اس تے کیتس کم کل اللہ۔ آئے ہائے۔ اندر وڑ کے جھاتی پائی تے بیٹھا یار ہکلا۔ سبحان۔ باجھوں کامل مرشد یا حضرت باہو تے ہوندی نوں تسلا۔ بس اس آکھیا، عشق سانوں لسیاں جاتا تے لتھا مڈھ مہاڑی۔ جی، جی۔ آپ نہیں سوندا سن سون نہیں دیندا ہے یا ڈاڈھا بال ریاڑی۔ ہاں۔ پوہ مہینے منگے خربوزے، کتھوں کڈھاں میں واڑی۔ صدقے۔ دین اسلام دیاں بھل گئیاں یا حضرت باہو جد عشق وگائی تاڑی۔ آہا۔ ہک واری بس سناؤ ایہہ بیت۔ عشق اسانوں لسیاں جاتا تے لتھا مڈھ مہاڑی۔ آپ نہیں سوندا سن سون نہیں دیندا ہے یا ڈاڈھا بال ریاڑی۔ آہا۔ پوہ مہینے منگے خربوزے، کتھوں کڈھاں میں واڑی۔ ہاں۔ دین اسلام دیاں بھل گئیوں سے یا حضرت باہو جد عشق وگائی تاڑی۔ سبحان اللہ۔ ہاں۔ سبحان اللہ۔ بس اس آکھیا، عشق سانوں لسیاں جاتا تے کر کے آوے دھائی۔ جت ول ویکھاں عشق دی تھیوے خالی جگہ نہ کائی۔ چر چک جیوے کامل مرشد جس تاکڑی دل دی لاہی۔ میں قربان انہاں تھوں یا حضرت باہو جنہاں دسیا بھیت الہی۔ سبحان اللہ۔ ہاں۔ سبحان اللہ۔ کن فیکون جدوں فرمایا اساں وی کولے ہاسے۔ ہک ذات صفات ربے دی آہی، اسی جگ نوں ڈھونڈ ریاسے۔ لا مکان مکان اساڈا ہک پل وچ آ پھسیا سے۔ نفس پلیت پلیتی کیتی یا حضرت باہو، کوئی اصل پلیت تاں نہ سے۔ آہا، آہا۔ جی ہاں۔ آہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جی ہاں۔ سبحان اللہ۔ جاگ دلا متاں یار بلائی تے ویلا ہتھ نہ آسی۔ جی، جی۔ وقت ای کجھ کر لے سودا، پچھے بہہ کے پچھوتاسی۔ ہاں، ہاں، ہاں۔ خویش قبیلہ تے سجن پیارے، ہر کوئی نال تیرے تاں آسی۔ ہاں، ہاں۔ پر ہک قبر ہوسی، ہک توں ہوسیں، تیرے نال کوئی نہ راہسی۔ کوئی نہ راہسی، ہاں۔ کوئی نہ راہسی۔ گزری تے افسوس ہے ربا، سوا تیرے کائی واہ نہیں۔ اکھیں رو رو کے کر چپ گئیاں، نظر آندی ہور کائی جاہ نہیں۔ واسطہ ای انہاں پیاریاں دا، جیہڑے تیرے بنا لیندے ساہ نہیں۔ ہاں۔ ضرور قصور انسان دا ہوندا، ربا سن دکھاں دی جاگ جگا نہیں۔ ہاں، سبحان اللہ۔ جی ہاں۔ تے تہاڈے اپنے کیہڑے؟ ایہہ میرے اپنے شعر نیں۔ آہ جیہڑے ہن آخری دو۔ آخری ایہہ سارے اپنے میرے بنے جیہڑے آخری تین آکھے۔ جی، جی۔ زندگی ہے ربا گزر گئی۔ ایہہ تہاڈا اپنا۔ ہاں، زندگی ہے ربا گزر گئی تے ڈنگ رہ گئے نیں تھوڑے۔ آہا۔ سوا تیرے رنگ رہ گئے نیں، سوا کوئی در نہیں مولا، ہم رو رو کے ہتھ جوڑے۔ ہاں۔ واہ نصیب انہاں دے لوکو جنہاں دی کیتی رب نہ موڑے۔ ہاں، جنہاں دی کیتی رب نہ موڑے۔ واہ، جی ہاں، واہ نصیب انہاں دے لوکو جنہاں دی کیتی رب نہ موڑے۔ واہ۔ ایہہ آپ کدن توں لکھ رہے ہو؟ ہن میں تاں ان پڑھ، لکھ نہ سکدا۔ نہیں۔ میں تاں شوق جیہڑا، میری گل سنن۔ سوا عشق دے ایہہ شاعری بندہ کر ہی نہیں سکدا، کسے نہ کسے شے دا عشق ہونا چاہیدا۔ کھری گل ہے۔ لیکن میں اپنے مرشد دا شوق آ۔ تے اوہدے پچھے مطلب میں ایہہ دوہڑے ایہہ کیتے ہوئے ہن۔ دو چار تینوں سوہنی دے سنینا ہے۔ تے جیہڑے بس اسی دیکھے ہن جی تے اتنے جی، سنے۔ بالکل ٹھیک ہے، بالکل ٹھیک۔ تے گل تے ہر کسے سنی ہوئی ہے، سوہنی ویندی آئی دریا ٹھل کے۔ جی، جی۔ اس توں سناون دی کیہڑی، لیکن شعر تہانوں سناونا۔ جدوں سوہنی آندی پئی آئی نا، تے جدوں کوئی سجن سجن ادھر ویندا پیا، انہاں دا پتہ نہیں کے پروگرام ہوندے، جی، جی۔ کے ذہن چ ہوندیاں۔ جی، جی۔ جیلے آئی نا تے اگلے کچا گھڑا رکھ کے پکا چا لیا۔ ہاں، ہاں، ہاں۔ کچا گھڑا چایا نا، سسی دے ڈھل نہ ہی لگی، ہنج آئی آئی جی، گھڑا چھوڑیا سو تے ہنج پہلے زمین تے آئی آئی، گھڑا پچھے آیا۔ کدھی تے بہہ کے سوچیندی رہی، ویہدی رہی دریا لو، دریا بھری کے وہندا رہیا۔ دل دے فیصلہ ایہہ کیتا، اج ہٹ وینی آں، کل آ ویسا کوئی انتظام کر کے۔ تے جیہڑا اندر بیٹھا، اس آکھیا، تے میری محنت کدے گئی؟ ہاں۔ توں پچھاں وینی ہے تاں اگاں تیار ہو گئی۔ سوہنی آکھیا، یا رب سائیں، انج نہ جانے بھئی سوہنی نوں پتہ نہیں چلیا، نہیں تاں سوہنی دھک نہ مریندی۔ مینوں پتہ۔ ٹھیک ہے۔ یا رب سائیں، میری موت آ گئی ہے تے ہک میں تھے کرم کما چا۔ ہاں، ہاں۔ پوری زندگی کجھ نہیں منگیا، اج مینوں سجن ملا چا۔ اکھیں نوں ویکھ اکھیں لیسن تے وت بھاویں لمے لڑا چا۔ آہ، آہ۔ سجناں باجھوں ربا میری نہوں نبھدی، میری زندگی دا سفر مکا چا۔ آہ۔ وت اس آکھیا، یا رب سائیں، ہے ہر کہیں مرنا، ہاں، ہاں۔ جہان تے رہنا کوئی نہیں۔ بالکل۔ جو گزری ہے ربا نال میرے، انج ہور کسے نال ہوئی نہیں۔ ہک جھٹ سکھاں دا میں نہیں ڈٹھا، جند دکھاں توں فارغ ہوئی نہیں۔ جیویں چاڑھی اے میں توڑ سجن نال، وت انج ہور چڑھیندا ہی کوئی نہیں۔ کوئی نہیں، کوئی نہیں۔ سبحان اللہ۔ اس آکھیا، یا رب سائیں، تینوں پتہ ہا، ہوندن سجن بہوں پیارے۔ اللہ اشارہ کیتا اس نا۔ یا رب سائیں، تینوں پتہ ہوندن سجن بہوں پیارے، سجناں پچھے سکھ نہیں ڈٹھے، ڈنگ دکھاں نال گزارے۔ آہا۔ ہک نہ دے توں دل وچ وسنا، ہک روندے پھرن وچارے۔ آہ۔ پتہ دکھاں دا ربا انہاں نوں ہوندا ای جیہڑا دکھاں نال گزارے۔ آہا۔ بالکل، بالکل جی۔ جی ہاں۔ ہن سسی سنا دینا۔ جی، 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 جی۔ اوہدے تاں دوہڑے ہن دیہاڑی نہ مکن والے۔ جیہڑا جدوں آیا نا پونن خان اتھے، اوہ ہک نہ، اوہدے نال پوری کابینہ آئی۔ اچھا۔ تے بوہے تے چار بندے آئے ہوئے ہون، ہر کسے نوں اپنی عزت دا خیال ہوندا ہے۔ جی، جی۔ پرانے۔ جی، جی۔ بھائی، ایہہ نہ ہووے جے کوئی کمی پے پچھے گلاں کریندے رہسن۔ جی، جی۔ بادشاہ آ تے بادشاہزادی آئی، اوہدے گھر آیا بیٹھا نا، رجدا پکدا پیا تے سسی دو واری جھاتی پائی نا، جیہڑے اصل اصیل ہوون نا نوکر، اوہ برداشت نہیں کریندے۔ تے مرید وی پیر اگے نہیں بول سکدا تے نوکر وی مالک اگے نہیں بول سکدا۔ ٹھیک ہو۔ گھٹدا ہوئے متاں جیہڑا تاں۔ تے انہاں نوں بس ویکھ کے، بھائی، ایہہ پکدا پیا، کھائیدا پیا، ایہدا کے کم ہے دے آونا یا ونجن۔ انہاں ہک سہیلی سدی۔ انہاں سہیلی سد کے انہوں آکھیا بھئی، آہ گل ہے، پکدا پیا کھائیدا، ایہہ آندی جھاتیاں پاندی ہے۔ اس آکھیا، اوہ گئی سسی کول۔ اس آکھیا، سسی نوں اس آکھیا، گل سن میری، بن سیانی، ایدے مڑ مڑ جھاتیاں پا نہیں۔ ایہہ مرض ای پوری زندگی دی، توں اس وچ ٹنگ اڑا نہیں۔ کئی گھر وسدے اگے اجڑ گئے تے اس کیتی کدی وفا نہیں۔ تیری چوک اڑا کے وگ ویسی، تینوں گھر دا ہی لبھنا راہ نہیں۔ واہ۔ وت اس آکھیا، گل سن سسیے، بن سیانی، نہ کر ایڈیاں گلاں۔ پھرن ٹرن the عادی نہ رہنی رنگ محلاں۔ ہاں، ہاں۔ عشق نہ چھوڑے تے مکھ نہ موڑے، رل مرسیں وچ تھلاں۔ ہاں، ہاں۔ ایہہ موت آ ویسی، تیری جند لے ویسی، پچھے لوک بنیسن گلاں۔ ایہہ گل کر کے تے سہیلی گھر وگ گئی۔ جی ہاں۔ تے اوہ جتھے بیٹھی آئی سسی نا، اوہ اتھے رہی۔ ہاں، ہاں، ہاں۔ بلے سویلے سہیلی اٹھی نا، تے اس آکھیا، بھئی ونجاں، پتہ کراں، حالات اچھے نہ ہن۔ تے پتہ تاں کراں۔ آئی تے جتھے بھا گئی آئی نا، اتھے سسی بیٹھی آئی تے روندی بیٹھی آئی۔ اس آکھیا، سجن جیندے ٹر کولوں ونجن تے ذرا ڈنگ ہو ویندے ہن اوکھے۔ صحیح ہے۔ راتیں ستیاں نیند نہیں آندی، دیہوں نہیں لاہندے سوکھے۔ آہ، انجے دی گل۔ برا وچھوڑا پی خون ویندا ہے، اکھیں تھک ویندیاں رو رو کے۔ آہ۔ وقت ای سسیے ہٹ ونج پچھاں، مر ویسیں کملی ہو کے۔ آہ ہا ہا ہا۔ اتنے تائیں خان صاحب آ گئے اجازت واسطے۔ ہاں، ہاں۔ انہاں اجازت منگی، بھائی اسی چلنے آں، ساڈا وقت واہ واہ نبھیا، تھوڑا تعلق بن گیا، آ جا لگی رہسی۔ جی، جی۔ تے سانوں تسی اجازت، جیہڑے خاندان دے ہوندے نیں، روٹی کھا کے ٹردے نہیں رہندے، او اجازت لے کے ویندے۔ ہاں، ہاں، ہاں۔ تے بھائی توں جیہڑا ہے نا، واہ واہ واہ، آ جا لگی رہسی نا۔ تس ویکھیا ذرا سسی دے منہ ولوں نا، تاں او ہیٹھ اکھیں اوہدی ہو گئیاں۔ جی ہاں۔ سسی نوں اس جیلے گل کی، سسی آکھیا، سن کے گل خان ٹرن تیرے دی، میری طبیعت خراب ہو گئی اے۔ ہک رات گزار مینوں چھوڑ کے ونج نہیں، میرے دل گھبراندی پئی اے۔ رات ساری ہیموں روندیاں گزری تے میری موت سرہاندی رہی اے۔ جی، جی۔ گل کریندی آہی رو پوندی، سسی بہہ زمین تے گئی اے۔ او سسی آکھیا، کدی سوچیا نہ موں انج ہوویسیں، جیویں نال میرے ہو گئی اے۔ جی، جی۔ عشق نہیں مندا منت زاری، سسی واسطے پیندی رہی اے۔ واہ۔ برا وچھوڑا پی خون گیا، پھیرے موت مریندی پئی اے۔ جی۔ پھد مراٹھ محل اپنے دی، سسی بہوں دل روندی رہی اے۔ ہاں، ہاں، ہاں۔ یاد سجن دی مجبور چا کیتا، سسی نکل جنگل نوں پئی اے۔ جی۔ آہی بادشاہزادی کدی ٹر نہ ڈٹھا، پئے وختاں وچ گئی اے۔ ہاں، ہاں، ہاں۔ کر کے کنڈ محل اپنے نوں تے راہ کیچ دے پچھدی رہی اے۔ واہ۔ دل دیاں گلاں دل وچ رہیاں، موت جنگل وچ گئی اے۔ ہاں، ہاں، ہاں۔ گھر بیٹھی ہے، خان صاحب چلے گئے، گھر بیٹھی آہی نا، تے ذرا مجبور کیتا یار دی۔ تے نکل کے پتہ تو ہے اس منے کیچ نکل کے ٹر پئی۔ جیلے ٹر کدے دے پندھ کرنا، جیہڑا بندہ ملے نا، اس نوں آکھے، کیچ نوں ایہو راہ ویندا ہے۔ ہاں، ہاں۔ وت اگوں آکھ، میاں سانوں کیہڑا مائی پتہ ہے ویندا، جیہڑا ملے انہاں کیچ نوں ایہو راہ ویندا۔ ہاں، ہاں، ہاں۔ کیہڑا راہ ویندا؟ انہاں آکھے، سانوں کوئی پتہ نہیں، تھک کے بہہ رہی۔ جی۔ ہوا چلی ہوئی آہی، بہہ رہی تے آہدی، اے ہوا، کجھ مینوں سمجھا، بھلی میں پے گئی آں۔ کیچ دا راہ مینوں کہیں نہیں دسیا، پچھ پچھ کے تھک گئی آں۔ ہاں۔ زندگی پوری سکھ نہیں ڈٹھے، دکھاں نال نبھیندی رہی آں۔ جی، جی۔ یا رب سائیں کہ سجن ملا کے ساہ مکا، میرے کوکاں عرش تے گئیاں۔ آہا، واہ۔ سسی آکھیا، ونج کے آکھیں سجن میرے نوں۔ ہوئے ہوئے، ونج کے آکھیں سجن میرے نوں، میرا آخری یار سلام اے۔ ہک واری آ مینوں شکل وکھا، میرا دل بہوں پریشان اے۔ جی، جی۔ میرا دل بہوں پریشان اے۔ زندگی دے ڈنگ ہو گئے پورے، آیا موت دا ہن پیغام اے۔ جی، جی۔ پچھدا راہسیں کہیں نوں دسنا، کیہڑا دکھیاں دا گستان اے۔ ہاں، پچھدا راہسیں کہیں نوں دسنا، کیہڑا دکھیاں دا گستان اے۔ واہ، واہ، واہ۔ ہاں، وت اس آکھیا، سبحان اللہ۔ چنگا ہا خاناں آ ونجے ہا، میری لگی ہوئی یار نبھا چا، میری لگی ہوئی یار بجھا چا۔ مار چا مینوں تے کہیں نوں پچھنا۔ مار چا مینوں کہیں نوں پچھنا، مینوں اپنے ہتھیں کفن پوا چا۔ ہاں۔ سوڑے لگدے آ دفنیندے تے مینوں وی یار دفنا چا۔ وت خوش وسیں اپنیاں لگدیاں وچ، میری دکھاں توں جان چھڑا چا۔ واہ، صدقے۔ وت اس آکھیا، دکھی کر کے چھوڑ گیا تے اساں تیری یاد بھلائی نہیں۔ اے عشق ظالم نوں سجن کسے دا، اس قصے نال توڑ نبھائی نہیں۔ برا وچھوڑا پی خون گیا ہے، کدی سکھ دی نیندر آئی نہیں۔ واہ۔ اے زندگی نالوں آہی موت چنگی، ربا کدی موت وی جھاتی پائی نہیں۔ ٹھیک ہو گیا۔ سوہنا ہو گیا۔ ہاں، وت تے ڈڑے رہی ہے تے رات ساری نہیں مکدی، مڑ تیری رونق ہی بن گئی، کوئی بات نہیں۔ ہاں۔ سلطان باہو رحمت اللہ علیہ دے کوئی مزید سناؤ بیت۔ بیت تاں مینوں تے اتنے آندے ہن جیہڑی رات نہیں نکلدی، لیکن بس ہن ویندے ویندے ذہن توں۔ جی، جی۔ وقت رہیا نہیں۔ ہاں۔ الف اللہ پڑھیا، پڑھ حافظ ہویا تے گیا حجابوں پردہ۔ پڑھ پڑھ عالم فاضل ہویا، بھی طالب ہویا زر دا۔ لکھ ہزار کتاباں پڑھیاں، ظالم نفس نوں مردا۔ جی، جی۔ باجھ فقیراں کسے نوں ماریا، یا حضرت باہو اے ظالم چور اندر دا۔ ہاں۔ بے شک۔ چور اندر دا۔ ہاں۔ چھوڑ دلیلاں، جی، جی۔ سوچ وجودوں ہو ہوشیار فقیرا۔ بنھ توکل پکھی اڈدن پلے خرچ نظیرا۔ واہ۔ روز اڈ کھان ہمیشہ کردے نہیں ذخیرہ۔ روزی رب پہنچائیندے باہو جیہڑا پتھر دے وچ کیڑا۔ ہاں۔ جی ہاں۔ ہاں۔ بس میں جیہڑا ہے نا ہن ویندے ویندے اڑ ونجیندا ہے۔ جی، جی۔ نہیں تاں بیت تاں میرے اتنے آندے ہن جے کوئی لیکھا نہیں بس۔ ہن اتنی وی بڑی ہے۔ بڑا، بڑا ہو گیا۔ ہاں۔ بڑی گل ہے۔ ایہہ آخری بیت بس سناؤ نا ذخیرے والا۔ ہاں، ہاں۔ جی۔ چھوڑ دلیلاں، سوچ وجودوں، ہو ہشیار فقیرا۔ جی، جی۔ بنھ توکل، پکھی اڈدن پلے خرچ نظیرا۔ جی۔ روزی روز اڈ کھان ہمیشہ کردے نہیں ذخیرہ۔ روزی رب پہنچائیندا ای باہو جیہڑا پتھر دے وچ کیڑا۔ بے شک۔ جی ہاں۔ بے شک۔ اللہ تعالیٰ تہانوں سکھی رکھے۔ جی ہاں۔ تے صحت نال رکھے۔ بس دعا کرو، اللہ خیر کرے، خیر ہووے۔ آمین۔ جی ہاں۔